الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون شمع کول جڑے رہن زندہ شمع کول جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں شریعت دیاں حداں نو جو توڑ دیون سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے بلال دے دل ورگا رضی اللہ تعالیٰ عنہ او دل ہووے بلال دے دل ورگا تے میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں ہما قسم دی حمد و ثنا کی بریائی بڑھائی تنہائی اور ہما قسم دی شہنشائی اللہ تبارک و تعالی دی ذات ببرکات واسطے جو ہر چیز دا خالق مالک رازق اور قابل ہے انگن لا تعداد بے شمار درود و سلام
امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ میرے اور تسا دے رہبر و رہنما سیدنا جناب محمد رسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات واسطے ذی وقار احباب گرامی قدر معجزین و معززات کائنات اندر جتنے بھی لوگ نے انہاں دیاں دو قسماں نے کچھ لوگ اللہ تبارک و تعالی دے فرما بردار نیکوکار عبادت گزار تہجد گزار صدقات و خیرات کرنے والے روزے رکھنے والے عبادات کرنے والے لوگاں نو نیکی دا حکم دینے والے حقوق اللہ دی ادائیگی کرنے والے اور حقوق العباد دی ادائیگی کرنے والے اور کچھ لوگ اللہ تبارک و تعالی دے نافرمان سرکش باغی قسم دے جو منکرات دا ارتکاب کرنے والے رب العالمین دے نافرمان نے اور معاشرے اندر حقوق العباد نو ادا نہیں کر دے اور اس دے علاوہ بدکاریاں زناکاریاں اور اسی طرح سودی کاروبار دھوکہ دہی رشوت دیگر ایسے معاملات یعنی ایک گروہ اللہ تبارک و تعالی دے فرما برداراں دا اور دوسرا رب العالمین دے نافرماناں دا ہن دیکھیا جائے کائنات اندر دونوں گروہاں دی زندگی یکساں اور برابر نہیں ہے دونوں دی زندگی اندر بہت زیادہ فرق ہے این اسے ہی طرح کہ جس طرح نیکوکار لوگاں دی زندگی بریاں لوگاں دے نال نہیں ملدی رب العالمین دے نافرمانہ دے نال نہیں ملدی بہت زیادہ فرق ہے اسی طرح نیک فرما بردار اور جو نافرمان نے انہاں دوواں لوگاں دی موت اندر بھی بڑا فرق ہے سابقہ خطبہ جمعہ اندر میں موت دی حقیقت نو بیان کیتا اور آج میں تسا احباب دے سامنے انشاءاللہ نیک اور بد دی موت دا فرق بیان کرنا چاہنا کہ نیک اور بد دی موت اندر فرق کی ہے یقین جانیے جو بندہ رب العالمین دا فرما بردار ہے اس دی موت کیسی عظمت والی شان والی ہے اور جو رب العالمین دا باقی نافرمان ہے ایسے بندے دی موت دنیا والے واسطے کیسی عبرتناک ہزارہ مثالہ موجود نے بہرحال آئیے اللہ تبارک و تعالی دا قرآن سماعت کیجیے رب العالمین نے اس بات دی وضاحت بیان فرمائیے کہ نیک لوگ اور برے لوگ انہاں دی موت برابر نہیں میرے اور تسان دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے خالق کائنات نے قرآن نازل فرمایا سورۃ جاثیہ 25واں پارہ خالق کائنات اعلان فرما رہے نے مالک ارض و سما دا قرآن سماعت فرمائیے اللہ فرما رہے نے ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلہم کالذین آمنوا وعملوا الصالحات اللہ فرما رہے نے کیا یہ لوگ گمان کر بیٹھے نے جڑے برائیاں کرنے والے منکرات دا ارتکاب کرنے والے کہ انہاں دی زندگی انہاں لوگاں دی مانند میں بنا دیواں آمنوا وعملوا الصالحات کہ جڑے ایمان لے کر کے آئے اور نیک اعمال کرنے والے سواء محیاہم ومماتہم فرمایا کہ انہاں دی زندگی اور موت برابر ہے کہ انہاں دا مرنا اور جینا برابر نہیں فرمائے لوگ جڑا گمان کر دے نساء ما کانو یحکمون
یعلمون اے بڑا ہی برا فیصلہ کر رہے نے کہ اساں بھی نیکاکاراں دے نال مل جاواں گے، ساڈی موت بھی انہاں لوگاں دی مانند ہوئے گی جڑے اللہ دے فرما بردار تھے، اللہ دے مطیع نے نہیں بلکہ آئیے توجہ کیجئے جڑا نیک بندہ ہے، عبادات کرنے والا، رب العالمین دی بندگی کرنے والا، ایسے بندے دی جدو موت آندی ہے تے حالت اور کیفیت کی ہوندی ہے۔ اٹھائیے 30واں پارہ سورۃ فجر، اللہ فرما رہے نے یا ایتھا النفس المطمئنہ، جدو موت دا وقت آ جائے اس وقت اس نیکوکار نو اللہ کریم خوشخبریاں دین دینے یا ایتھا النفس المطمئنہ، اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اپنے رب دی طرف نکل، اپنے رب دی طرف، تیرا رب تیرے تے راضی ہے تے تو اپنے رب تے راضی ہو جا۔ وَادْخُلِي فِي عِبَادِي وَادْخُلِي جَنَّتِي، میرے نیک لوگ اندر داخل ہو کر کے، شامل ہو کر کے تے میری جنت دی وارث بن جا۔ اے نیک بندے دی روح ہے، مومن بندے دی روح ہے، نیکوکار دی روح ہے، اور جتوں تک بندے بد بندے دی موت دا تعلق ہے، جو رب دا نافرمان ہے، اپنی جان تے ظلم کرنے والا ہے، اپنی جناب دل دیاں باتاں دی پیروی کرنے والا، آئی اللہ تبارک و تعالی دا قرآن، اللہ فرما رہے نے وَلَوْ تَرَىٰ إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ، اللہ فرمانے نے میرے محبوب پیغمبر کیا تو ظالم بندے وال ویکھیا ہے جیڑا موت دی سختی دے اندر ہے، وَالْمَلَائِكَةُ بَاسِطُو ایدیہم اخرجو انفسکم، فرمایا موت دا فرشتہ اپنے ہاتھ پھیلا کے بیٹھا ہے، اخرجو انفسکم، اپنی روح نکال، اپنی جان نو کڈ، الیوم تجزون عذاب الہون بما کنتم تقولون علی اللہ غیر الحق وکنتم عن آیاتہ تستکبرون۔ اللہ فرما رہے نے اے بد بندہ ہے، رب العالمین دا نافرمان ہے، جدو فرشتے دے وال ہاتھ بڑھاندے نے کہ اپنی روح نو نکال، اپنی جان نو کڈ، اور نال ہی عذاب دیاں بشارتاں دیندے نے الیوم تجزون عذاب الہون، تینو ذلت و رسوائی والا عذاب دیتا جائے گا، کیونکہ تو رب العالمین دی آیات دی تکذیب کرنے والا اور اللہ کریم دی آیات نو جھٹلانے والا۔ اور دوسرا مقام سورۃ محمد 26واں پارہ، اللہ فرما رہے نے فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ، اللہ فرما رہے نے کیسا سما ہوئے گا، اے بد بندے دی موت جان نکل رہی ہے، موت دا وقت آئے، اللہ فرمان دے نے جدوں بد تے نافرمان دی موت روح قبض کر دینے فرشتے یضربون وجوہہم و ادبارہم، انہا دیاں سرینہ تے چہریاں تے مار دینے نالے روح نو قبض کر دینے۔ اور آئیے بلکہ سورۃ النحل اندر اللہ کریم نے نیک تے بد بندے دی روح اور دی موت دا فرق بڑے پیارے انداز نال بیان فرمایا ہے۔ اللہ فرما رہے نے الذین تتوفاہم الملائکۃ ظالمی انفسہم فالقوا السلم ما کنا نعمل من سوء بلا ان اللہ علیم بما کنتم تعملون۔ اللہ فرما رہے نے جدو بد بندے دی روح فرشتہ قبض کرن لگ دائے، ظالمی انفسہم، جنہیں اپنے آپ دے ظلم کیتا ہے، رب دی نافرمانی کر کے، رب دی بغاوت دے سرکشی کر کے، جنہیں اپنی جان تے ظلم کیتا ہے، فرمایا جدو ایسے بندے دی فرشتہ روح قبض کرن لگ دائے، فَأَلْقَوُا السَّلَمَ مَا كُنَّا نَعْمَلُ مِن سُوءٍ،
پھر بندہ کہنا میں تے برا کم کیتا ہی کوئی نہیں، میں تے رب دی نافرمانی کیتی کوئی نہیں، بلا ان اللہ علیم بما کنتم تعملون۔ اللہ فرماندے نے بے شک اللہ کریم جو تسا اعمال کر دے رہے ہو ان تمام اعمال نو جانن والا ہے۔ ان اللہ علیم، اللہ کریم جانن والے نے، اللہ کریم جان دے نے۔ ادھروں روح قبض لیے نال ہی انو جہنم دیاں سزاواں اللہ فرماندے نے فَادْخُلُوا أَبْوَابَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا فَبِئْسَ مَثْوَى الْمُتَكَبِّرِينَ۔ اللہ فرماندے نے فَادْخُلُوا جہنم دے دروازیاں دے وچوں داخل ہو جاؤ، جبکہ نیک بندے دی روح، نیک موت کیسی پیاری ہے۔ اللہ کریم فرماندے نے سورۃ نحل فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، یقولون سلام علیکم ادخلوا الجنۃ بما کنتم تعملون۔ اللہ فرما رہے ہیں جڑی پاکیزہ روح ہے، بندہ نیک ہے، پاک باز ہے، اللہ کریم دی اطاعت تو فرما برداری کرنے والا، رب العالمین دی بندگی کرنے والا، جدو فرشتے دی روح قبض کرنے واسطے آندے نے، اے دی موت دا وقت آندا ہے، یقولون سلام علیکم، تے فرشتے اس بندے نو سلام کر دینے، رب العالمین دی طرفوں سلامتی دا پیغام بھیج دینے، اور نال ہی کہندے نے ادخلوا الجنۃ بما کنتم تعملون۔ نیک بندے دی روح، نیک بندے دی موت، موت دے ٹائم جنت دیاں خوشخبریاں تے بشارتاں دتیاں جا رہی نے۔ نیک اور بد بندے دی موت دا فرق بیان کرنا چاہنا، بلکہ آئیے میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک بیان کرنا چاہنا موت دے فرق دے حوالے نال کہ نیک بندے دی موت اور بد دی موت کتنا فرق ہے۔ سیدنا برا بن عازب رضی اللہ تعالی نے حدیث پاک دے راوی مسند احمد اندر حدیث پاک سیدنا برا بن عازب رضی اللہ تعالی نے بیان کر دینے کہ ایک دن اساں ایک انصاری دے جنازے نو لے کر کے نکلیاں، قبرستان پہنچے تے دیکھیا جے لحد تیار کوئی نہیں ہوئی، میرے محبوب پیغمبر قبلہ رخ کر کے بیٹھ جاندے نے، قبلے رخ بیٹھ جاندے نے، میرے آقا دے ارد گرد صحابہ کرام فرماندے نے اساں اس طرح بیٹھے ہیں خاموشی تے سکون دے نال کہ جویں ساڈے سراں تے پرندے بیٹھے ہون۔ بیان کر دے نے میرے آقا لکڑی پکڑی ہاتھ اندر تے زمین نو اس طرح کرے دے پے نے، اور نال میرے محبوب پیغمبر آسمان وال ویکھ دے نے، پھر زمین وال ویکھ دے نے، 3 مرتبہ اس طرح کیتا اور فرمایا میرے صحابہ اللہ تبارک و تعالی دے کولوں قبر دی عذاب دی پناہ منگیا کرو۔ 3 مرتبہ اپنے صحابہ نوں اے حکم دیتا ہے اور نال اپنی زبان چو 3 مرتبہ الفاظ دعا ادا کر دینے، اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہ میں عذاب قبر تو تیری پناہ منگنا۔ اور اگے جڑا حدیث دا اگلا جڑا حصہ ہے میرے موضوع دے نال اصل جڑا اٹیچ ہے، میرے آقا فرماندے نے میرے صحابہ جدو مومن بندہ رب العالمین دی عبادت فرما برداری کرنے والا بندہ دنیا تو رخصت ہوندا ہے، دی موت دا وقت آندا ہے، آسمان تو نوری ملائکہ سفید چہریاں والے میرے آقا فرماندے نے انہاں فرشتیاں دے چہرے اس طرح چمک رہے نے جویں آسمان تے سورج چمکدا ہے، سورج دی مانگ روشن دان اتنے روشن چہریاں والے فرشتے آندے نے آسمان تو جنت دے وچوں جنتی کفنا دے وچ کفن لے کر کے آندے نے، اور جنت دیاں خوشبوواں دے وچوں خوشبو لے کر کے آندے نے۔ اس مومن جڑا مرن والا ہے جدی موت آن والی ہے دے سامنے حد نگاہ تک دور بیٹھ جاندے نے، ملک الموت آندا ہے اس میت دے اس مرن والے مومن بندے دے سرانے والی سر والی سائڈ تے بیٹھ کے کہندا ہے ایتھا النفس الطیبۃ اخرجی
इला मग़फ़िरतिम मिनल्लाहि व रिज़वान। ए मलकुल मौत नेक बंदे नू कहंदा है, नेक बंदे दी नेक रूह नू कहंदा है उखरिजी उखरिजी, ए नेक रूह ए पाक रूह अपने रब दी रज़ा वल, अपने रब दी मग़फ़िरत, अपने रब दी रज़ा वल निकल। मेरे आका फरमांदे ने इस नेक ते मोमन बंदे दी रूह इस तरह निकलदी है जिवें मशकीज़े दे विचों पानी दा एक कतरा बिल्कुल आराम दे नाल निकल आंदा है। इतने आसानी दे नाल, इतने प्यार दे नाल दी रूह निकल आंदी है। मलकुल मौत जे रूह कबल करदा है, ए जेड़े जन्नत दा कफन लेकर के आने वाले, जन्नत दा लिबास लेकर के आने वाले फरिश्ते आंदे ने, फौरन ही कफन अंदर लपेटी है रूह, जन्नत दी खुशबू लगाई है ते जनाब आसमाना वल चलदे ने। जितने भी फरिश्ते मिलदे ने इस नेक रूह नू कहंदे ने कैसी पाक बाज रूह है, कितनी जनाब खुशबूदार रूह है। फरिश्ते जवाब देंदे ने फलां बिन फलाएं, और उसदा सब तो प्यारा नाम, जिस नाम तो दुनिया ते मुखातब कीता जांदा, सब तो प्यारे नाम दा तज़किरा कर दे अल्लाह करीम। देखा जनाब अजे आसमान दुनिया ते पहुंचदे ने, दरवाजा खटखटाया गया, दरवाजा खोलिया गया, आसमान पहले आसमान दे नूरी मलाइका इस रूह दे इस्तिकबाल करदे ने और इन्हू अलविदा करने वास्ते दूसरे आसमान तक नाल चलदे ने, दूसरे आसमान दे तीसरे तक। बहरहाल सातवें आसमान ते जदों ए पाक रूह नेक रूह ले जाई जांदी है ते अल्लाह करीम फरमांदे ने ऐ मेरे फरिश्तियों इस मेरे बंदे दे नामा अमाल नू आला इल्लीन अंदर लिख दिता जाए और इस रूह नू ज़मीन की तरफ दोबारा लौटा दिता जाए, क्योंकि मेरा वादा है मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। कि मैं ज़मीन चो पैदा किया है, मट्टी तो पैदा किया है, मट्टी अंदर मिला करके दोबारा इन्हों मैं उठावांगा। मेरा वादा है ये नेक रूह नू वापस लौटा दिता जाना है। और दूसरी बद रूह काफिर दी रूह, एक हदीस पाक अंदर मेरे आका फरमांदे ने फासिक और फाजर दी रूह जदों मौत दा वक्त करीब आंदा है, अल्लाह दा नाम फरमाने रब दा बागी है, सरकशियां करने वाला, बगावतां करने वाला, अपनी मनमानी करने वाला, मेरे आका फरमांदे ने आसमाना तो फरिश्ते नाज़िल हुंदे ने। फरमाया मजबूत दिलां वाले, सख्त दिलां वाले, काले स्याह चेहरियां वाले फरिश्ते आंदे ने ते जहन्नम दा टाट लै करके दे सामने हद्दे निगाह तक बैठ जांदे ने। मलकुल मौत आंदा है, रूह नू निकालदा है, रूह कब्ज़ करदा है और नाल ही कहंदा है उखरिजी उखरिजी, ऐ रूह निकल रब दे गुस्से दी तरफ, रब दे गज़ब दी तरफ। ए बद रूह है, रब दे ना फरमान बंदे दी रूह है, फरिश्ता रूह कब्ज़ करदा है। बल्कि मेरे आका करीम फरमांदे ने ए बंदे दी रूह जिस्म अंदर इधर उधर दौड़ना शुरू कर देंदी है ते मलकुल मौत इस बंदे दी बद बंदे दी रूह नू इस तरह खिंचदा है। मेरे आका फरमांदे ने जिवें नरम ते जनाब गीली रूई होए ओदे विचों एक लोहे दी सलाख जिहदे सैड़ां ते कांटे बने होण, फरमाया जिस तरह रूई दे विचों दी गुजारिया जाए, रूई नू तार तार सलाख कर देंदी है। मेरे आका फरमांदे ने मलकुल मौत बद बंदे दी रूह नू इस तरह खिंचदा है कि ओदे जिस्म दियां आंतड़ियां टुकड़े टुकड़े हो जांदियां ने, रगां टुकड़े टुकड़े हो जांदियां ने। ए मलकुल मौत रूह कब्ज़ कीती है, ओ दूसरे फरिश्ते आए ने जहन्नम दे टाट अंदर इसनू लपेट आए ते जनाब आसमाना वर रवाना हुंदे ने। जितने भी फरिश्ते ज़मीन आसमान दे सारे इस बद रूह ते लानतां भेजदे ने, आसमान दे दरवाजे बंद कर दिते जांदे ने, आसमान दे दरवाजे ऐसी रूह वास्ते नहीं खोले जांदे। अल्लाह करीम दी तरफों पैगाम आ जांदा है इस बंदे दी बद बंदे दी रूह नू सिज्जीन अंदर लिख दिता जाए और ज़मीन दी तरफ लुटा दिता जाए। मेरे वीर नेक और बद बंदे दी मौत दा फर्क है। अल्लाह तबारक व तआला सानू आखिरी वक्त अपने महबूब पैगंबर दा कलमा नसीब फरमाए। अल्लाह सानू आखिरी वक्त साडा खात्मा ईमान ते फरमाए। इस वास्ते मैं बड़े प्यार ते मुहब्बत नाल दावत फिक्र देना चाहना कि कर नेकी वाले कोई कमकार बंदिया
بیڑی موت والی کھڑی ہے تیار بندیا کر نیکی والے کوئی کم کار بندیا بیڑی موت والی کھڑی ہے تیار بندیا تینو کلے آئی قبر وچ چھاڑے آنگے تینو کلے آئی قبر وچ چھاڑے آنگے وچ قبر دے جدو منکر نکیر آنگے او نظرہ بھی نہیں کرنا خیال بندیا بیڑی موت والی کھڑی ہے تیار بندیا اچھے کوٹھے تے محلہ وچ رہن والیا اچھے کوٹھے تے محلہ وچ رہن والیا نالے حکمت فخر چلان والیا ایک دن ٹوٹ جانا ایک دن مک جانا تیرا بھی وقار بندیا بیڑی موت والی کھڑی ہے تیار بندیا چھڑ توکھے تے فریب نہیں ہو کام آمنے چھڑ توکھے تے فریب نہیں ہو کام آمنے تیرے نیک اعمال تیرے نال جاونے گناہگارانو تے اوتے پیانی ڈاڈی مار بندیا بیڑی موت والی کھڑی ہے تیار بندیا کر نیکی والے کوئی کم کار بندیا بیڑی موت والی کھڑی ہے تیار بندیا پاکے چٹیاں پوشاکاں تینوں موت لے گئی پاکے چٹیاں پوشاکاں تینوں موت لے گئی تیری رنگلی جوانی اتے خاک پہ گئی آج ٹوٹ جانا تیرا بھی حقار بندیا بیڑی موت والی کھڑی تیار بندیا کار نیکی والے کوئی کم کار بندیا بیڑی موت والی کھڑی تیار بندیا قبولیت دا وقت میں دعا کرنا محبت نال آمین کہنا اللہ جدو سن موت آئے ساڈا خاتمہ ایمان تے فرمانا اللہ جدو سن موت آئے محبوب پیغمبر دا کلمہ توحید سنو نصیب فرمانا میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے آقا فرمان دینے انما الاعمال بالخواتیم کہ اعمال دا دار و مدار خاتمے تے ہے اگر خاتمہ اسلام تے ہو گیا ایمان تے ہو گیا نیکی والے کام تے ہو گیا یقین جانیے ساڑے اعمال کم آ جان گے اللہ تبارک و تعالیٰ دے کلوں کسرت نال دعا کریا کر کے اللہ سانو بری موت تو برے خاتمے تو اللہ سانو محفوظ فرمائے اور دوسری حدیث پاک میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے من مات علی شیء بعثہ اللہ علیہ میرے آقا فرمان دینے جس حالت اندر کوئی بندہ فوت ہوئے گا اسی حالت اندر قیامت والے دن اٹھایا جائے گا ان توجہ کیجئے اگر کوئی بندہ نماز پڑھدا دنیا تو رخصت ہو گیا نماز پڑھدا اٹھایا جائے گا اگر کوئی زنا کردا دنیا تو رخصت ہو گیا جوا کھیلدا چوری کردا دنیا تو رخصت ہو گیا یا اسی طرح دھوکہ دہی کردا فراڈ کردا دنیا تو رخصت ہو گیا گناہ کر دیا دنیا تو رخصت ہو گیا ایسے منڈے دی موت بد موت دعا کر اللہ سانو سچی پیار محبت عقیدت والی اللہ سانو موت نصیب فرمائے اللہ سانو محبوب پیغمبر دے نال بھی سچی عقیدت نصیب فرمائے اور میرے ویر نیک اعمال بنگا کر دارے ہر وقت اپنا تن من صاف تے پاک رکھیا جائے کوئی پتہ نہیں کہ دو رب دی ملاقات ہو جائے ہر وقت ہی اپنی قبر واسطے اپنی موت واسطے تیاری رکھی جائے اپنے رب دی ملاقات واسطے بندے نو تیار رہنا چاہیے اور میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان کر دینے میرے آقا فرمان دینے من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ فرمایا جس بندے دی آخری بات آخری کول آخری کلام لا الہ الا اللہ ہویا دخل الجنہ ایسا بندہ جنت دا حقدار بن جائے گا
آخری وقت جس بندے نے لا الہ الا اللہ کہہ لیا، بلکہ دوسری حدیث پاک سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر فرماندے نے من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ، جس بندے نے رب دی رضا دی خاطر، اللہ دی خوشنودی دی خاطر لا الہ الا اللہ کہہ دیتا، ختم لہ بہا، ایسے تو اس بندے دا خاتمہ ہو گیا، داخل الجنہ، جنت اندر چلا جائے گا۔ ومن صام یوما ابتغاء وجہ اللہ ختم لہ بہا داخل الجنہ، جس بندے نے اللہ کریم دی رضا دی خاطر، اللہ نو خوش کرن دی خاطر ایک روزہ رکھیا، ختم لہ بہا، اسے تے خاتمہ ہو گیا داخل الجنہ۔ ومن تصدق بصدقۃ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا داخل الجنہ، جس بندے نے اللہ کریم دی رضا دی خاطر صدقہ کیتا، اسے تے خاتمہ ہو گیا، موت آ گئی، فرمایا داخل الجنہ، اللہ تبارک و تعالی دی جنت دا حقدار بن جائے گا۔ اللہ سانوں میں توحید والی اچھی موت اللہ تبارک و تعالی عطا فرمائے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دیاں راویہ نے میرے پیغمبر علیہ السلام اکثر دعا پڑھ رہے، اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی طاعتک، اے اللہ دلاں نو پھیر دین والے، اللہ میرے دل نو اپنی اطاعت و فرما برداری تے ثابت رکھنا۔ اما جان میری تیری ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگی، اللہ دے محبوب پیغمبر کیا تھانوں میں کوئی خدشہ ہے؟ پیغمبر علیہ السلام فرمان لگے، عائشہ میں کس وجہ تو بے خوف ہو سکدا؟ انسانیت دے دل، لوگاں دے دل اللہ تبارک و تعالیٰ دی دو انگلیاں دے درمیان نے، جدو اللہ تبارک و تعالیٰ کسے دے دل نو پھیرنا چاہے تے پھیر دیندہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام کثرت دے نال دعا پڑھ دے، اللہ سنو اپنی اطاعت و فرما برداری تے ثابت قدم رکھنا۔ اس واسطے میرے عزیزو سانوں میں اعمال کیجئے، نمازاں پڑھیے، روزے رکھیے، صدقات و خیرات کیجئے، اس دے نال نال اللہ تبارک و تعالیٰ دے کولوں ثابت قدمی دی دعا بھی کیجئے، اپنے اعمال تے مان نہ کیجئے بلکہ رب العالمین دی رحمت نظر رکھیے، اور اللہ تبارک و تعالیٰ دے کولوں کثرت دے نال استغفار بھی کیجئے، اپنے اعمال نیک اور صالح اعمال تے ثابت قدمی دی دعا بھی کیجئے، اور اللہ تبارک و تعالیٰ دے کولوں نیک خاتمے دی، اچھے خاتمے دی اللہ تبارک و تعالیٰ دے کولوں دعا بھی کثرت دے نال کیجئے۔ یا مقلب القلوب ثبت قلوبنا علی طاعتک، اللہ تبارک و تعالیٰ دے کولوں دعا ہے کہ رب العالمین جدوں ساڈا آخری وقت آئے، محبوب پیغمبر دا کلمہ توحید لا الہ الا اللہ ساری زبان تے جاری فرمانا۔ واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔